ایہہ سارا جنا وی گھر آندا اے، اوہناں دا ای سی۔ سب توں وڈا گھر جے سنگھ والے دے وچ ایہہ سی۔ ایتھوں ایہہ شو ہو رہیا ایہدی بناوٹ توں کہ ایہہ کچن سی۔ لو جی سردار جی، ایہہ جے پنڈ جے سنگھ والا، ایہہ پنڈ دا ہیگا جے دکھن پاسا، تے اپنے پنڈ نوں جیہڑا نا اوہ شناخت کر۔ ایہہ کیہدا گھر اے جی؟ اچھا، ایہہ گھر تے مینوں اوہناں وڈیاں دا ناں دا نہیں ہوندا، لیکن اوہناں دا پوترا اے ہرجیت سنگھ۔ اچھا جی۔ کنگوڑا۔ اچھا جی۔ انڈیا میرے خیال نال نابھے ہوندے نیں، مینوں ایہہ وی بھل گیا، اوہناں مینوں دسیا سی ساری ڈیٹیل۔ تے اوہ آہندے نیں، "ایہہ ساڈی حویلی اے، بڑی وڈی حویلی، چار بھرا اوہ ایتھے رہندے ہوندے آ۔" اچھا۔ جیہڑا ہرجیت سنگھ میرا دوست، اوہدے دادے دی۔ اچھا۔ تے ہن ایتھے فیملی رہندی، باجوہ جٹ بھرا ای رہندے نیں۔ ایہہ میرے خیال نال ماناں والے توں آئے نیں تہاڈے کول؟ ماناں والا سی پنڈ تہاڈا پہلاں؟ نہیں۔ انڈیا۔ لوہارکا۔ ہاں، لوہارکی۔ ایہہ لوہارکے توں آئے نیں تے چار گھر ایتھے رہندے نیں، امرتسر۔ تحصیل؟ تحصیل؟ پتہ نہیں ہن تحصیل امرتسر اے یا ضلع امرتسر اے، تے اوہناں نوں بہتا پتہ ہوئے گا۔ تے ایہہ اوہ حویلی اے، بڑی خوبصورت سی، ہن تے خستہ حال ہو گئی تے ایہدی ایہہ کنڈیشن۔ ایہہ دیکھو جی، ایہہ حویلی جیہڑی اے نا جی، ایہدے ہجے تک ایہہ جیہڑے جھروکے بنے، ایہدی ڈاٹ وی جیہڑی اے نا، ایہہ بڑی خوبصورت اے۔ تے ایہہ نیچے دیکھو جی، ایہہ بڑی اٹ اے تے اوپر جیہڑی اے، ایہہ نانکشاہی اٹ اے۔ اندروں وی اک نوں۔ ہاں جی۔ اندروں وکھا دیندے آں بھائی تہانوں۔ تے ایہہ دیکھو جی، ایدھرلی سائیڈ تے ایہہ آ جاندا جی جنوب حصہ۔ کیہڑا، پنڈ دا؟ ہاں۔ ایہہ مشرق، مغرب، شمال، جنوب حصہ۔ جنوب حصہ۔ تے ایہہ جنوب سائیڈ جیہڑی اے نا، ایہہ دیکھو، ہن اصل دے وچ ایہہ اے کہ زیادہ تر سردار سوچدے ہون گے کہ ساڈے جیہڑے مکاناں دیاں نشانیاں ختم ہو رہیاں۔ بئی گل ایہہ اے کہ جس وقت ٹائم گزردا اے تے دیکھو نا، پرنالا گزریا اے، پانی دی وجہ توں ایہہ ہن وچوں مٹی نکل کے تے ایہہ حصہ جیہڑا نا گر گیا۔ فیر وی ایہناں کوشش کیتی سیمنٹ لگا کے تے ایہنوں محفوظ کیتا جاوے۔ البتہ آہستہ آہستہ فیر وی ایہدی دیواراں پھلدیاں پئیاں نیں اور ایہہ جیہڑا نا ایہدی حالت، قلعہ نما جیہڑا گھر سی، ایہدی حالت ایہہ خستہ ہو گئی اے۔ تے چلو باقی اساں تہانوں اندر جا کے دکھا دیندے آں۔ جے پنڈ دے چڑھدے پاسیوں داخل ہوئیے تے ایہہ ایدھر سدھا چل جاندا اپنا لہندے پاسے نوں، تے ایہہ کارنر اے۔ تے فیر اک گلی جیہڑی اے نا جی، ایدھر نوں چل جاندی اے پہاڑ پاسے نوں۔ ایہہ ہیگا پنڈ دا چڑھدا پاسا۔ او جی، ایہہ دیکھو جی، کنیاں کنیاں چوڑیاں دیواراں تے ساری نانکشاہی اٹ دے نال ایہہ بنیا اے۔ ایہدی بیس جیہڑی اے، اوہ بنی ہوئی اے، ایہدی دوسری جیہڑی اے، اٹ جیہڑی اے عام چلدی پئی اے۔ تے ایہہ وی گھر جیہڑا نا، ایہہ وی پرانا اے۔ ایہہ دیکھو نا جی، ایہدی ڈاٹ توں ای پتہ چلدا پیا کہ سردار ویراں دا جیہڑا نا ایہہ گھر۔ تے ایہہ دروازہ جیہڑا نا ایتھے، ایہہ وی پرانا ای۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ دروازہ جیہڑا نا اوسے پیریڈ دا اے۔ البتہ ایہہ دیوار میرا خیال شاید نہیں، ایہہ دیوار وی پرانی لگدی اے۔ پرانی، اٹاں وڈیاں۔ ہاں جی، آہ دیوار وی پرانی اے، ایہہ وی بلڈنگ پرانی اے، ایہہ دروازہ وی پرانا اے۔ فیر ایسے طرح اس گلی دے وچ جنے وی گھر نیں جی، ایہہ پرانے نیں۔ تے ہن سردار ویر اپنے گھر دیکھ لو جی، پہچان کر لو، کیہڑے کیہڑے تہاڈے گھر سن۔ ایہہ دیکھو جی، ایہہ اتے ایہہ جیہڑی جالی لگی، ایہہ وی اس پیریڈ دی اے، ڈاٹ بنی ہوئی۔ تے اوہ اگے جا کے دروازہ اس دا، اوہ اگے جا کے ایہہ چھوٹی گلی فیر اگے آہستہ آہستہ اچی جگہ تے ایہہ جائی جا رہے آ۔ تے ایہہ وی مکان نیں ایدھرلی سائیڈ تے۔ چلو میں ہن تہانوں دکھا دینا۔ ایہہ وی جیہڑا نا مکان اوسے پیریڈ دا اے، لیکن ایہہ وی خستہ حال دی وجہ توں ٹوٹ پھوٹ دا شکار ہو گیا۔ انسان چل گئے، ہجرت کر گئے، دنیا توں چل گئے، لیکن اوہناں دی یاداں جیہڑیاں نیں اس پنڈ دے وچ محفوظ۔ ایہہ کیہدا گھر اے جی؟ ہرجیت سنگھ۔ ہرجیت سنگھ کھنگوڑے دا؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ لو جی، تہانوں ہن ایہدے اندر the view جیہڑا نا اوہ کرانے آں۔ تے ایہہ وی گھر جیہڑا نا اوسے پیریڈ دا پرانا گھر ای اے۔ تے باقی پچھے دیکھو نا جی، اوہ مکان کیڈا سوہنا بنایا اے۔ اوہ جس ٹائم ایہہ گر گئے نیں مکان، آہستہ آہستہ ایہہ وی جگہ ساڈے کول اے، لیکن اساں ایہنوں اوسے طرح ای رکھیا اے۔ اچھا، یادداشت۔ یادداشت۔ مثلاً ساڈے کول لوک آندے رہے نیں اودوں وی۔ مثلاً ایہناں دا تے ایہناں دا ساڈا ریلیشن اک بڑا گوڑھا جیہا سی۔ کچھ برادری وی سی۔ ہاں، ہاں۔ کچھ اس طرح وی تعلق واسطے بہت زیادہ اچھے سن۔ ہاں۔ ایہہ گھر سارے میرے دادا جی سن، چاچا جی سن پٹواری عبدالعزیز۔ اچھا۔ ایہہ اوہناں دا گھر۔ اچھا۔ لیکن اوہ چلے گئے نیں ایتھوں۔ لو جی، مین دروازہ جیہڑا ہرجیت سنگھ بھائی جی، ایہہ تہاڈا گھر تے ایہہ مین دروازہ سی ایتھے۔ تے ایہہ دیکھو ڈاٹ جیہڑی اے نا، ایہہ تہاڈے دور دی ایتھوں ایہہ بنی ہوئی اے۔ ایہہ پھل بوٹے اپر اوہ کنگریاں بنیاں ہوئیاں نیں۔ تے اسے طرح ای ایہہ وی جیہڑی اے نا، ایہہ تھلے ڈیزائننگ بنی تے ایہہ مین دروازہ سی ایتھے، ایس جگہ تے۔ تے ایتھوں تہاڈی انٹری ہوندی سی، گھر اوہ نکر توں لے کے تے شروع ہوندا سی۔ تے ایہہ اندر the view جے۔ ایہہ پورا محل ای جیہڑا نا، ہاں جی، ایہہ، اچھا، رنجیت سنگھ دا وے۔ تے ایہدے وچ صرف ہن ایہدے گھر وکھرے وکھرے بنائے گئے۔ ہاں، ٹھیک۔ باقی ٹوٹلی اوہناں دا اے، اس طرح ای ایہہ دروازے۔ ہاں۔ ایہہ جیہڑے اوہناں بنائے سن، اونج ای تالے لگے نیں۔ جیہڑے تالے اوہناں نے لائے، لگدا اوہی تالے لگے آ جی۔ ایتھے رہندے سن، لیکن اوہ اچھا، دروازے اوہی نیں۔ ہاں۔ ایہہ سامنے جیہڑی اے نا جی چیز، ایہہ چراغ جلان واسطے ہوندی سی، ہے نا؟ ہاں، تے کنی خوبصورت ایہہ ڈاٹ بنا کے نال چراغ۔ محل سی اوہناں دا بڑا تگڑا تے ایہہ محل اے بہوں، کتھوں تسیں ویکھو، باہروں وی ویکھ کے آئے آں توڑ۔ ہاں جی۔ ایہہ سارا جنا وی گھر آندا اے، اوہناں دا ای سی۔ ہاں۔ سب توں وڈا گھر جے سنگھ والے دے وچ ایہہ سی۔ ہرجیت سنگھ دا۔ ہرجیت سنگھ، مثلاً اوہناں دے وڈیاں دا۔ جیہڑے اوہناں دے وڈیاں دا۔ ہاں جی۔ تے ایہہ دیکھنا جی، ایدھروں تھوڑا جیہا کھولیا جی۔ تے ایہہ دیکھو جی، ہن ایہہ نیواں ہو گیا۔ تے ایہہ سامنے اوہ اک کوٹھڑی اے۔ تے اس طرح سامنے ایہہ برتن لگے ہوئے نیں جیہڑے، ایہناں الماریاں دے وچ وی اسے طرح ای ایہہ برتن لگاندے ہون گے۔ تے ایہہ ویکھو نا جی، ہن ایہدی حالت خستہ ہو گئی اے تے جس واسطے ایتھے ایہناں نے اپنے استعمال چ نہیں رکھیا۔ ایہہ اپر ٹی آر تے ٹائل۔ ایہہ جیہڑا گھر اے، وکھرا کر دتا گیا اسے محلے چوں۔ اچھا، اچھا۔ ایہہ اوہ باہروں جیہڑا۔ لو جی، اک میرے خیال جس ٹائم اودھروں آندے سی، اس طرح کمرے بنے نیں ایہہ سارے۔ ہاں۔ اوہ ڈاٹ جیہڑی اے نا، ہاں جی، ایہہ سیم سی سارا خالی۔ خالی اے، بعد تھوڑا جیہا وچ کیتا گیا۔ ہاں، ایہہ جیہڑی اے۔ اک ایتھے سی، اک اوہ نکر چ بیٹھک سی، اک اوتھے سی تے اک آہ باہر ہیگی بیٹھک۔ اچھا، دو بیٹھکاں سی؟ چار سن۔ چار بیٹھکاں سن، اچھا، ٹھیک اے۔ اوہ دیکھو نا کنا وڈا گھر تے اس طرح کر کے جیہڑا نا اوہ you type بنیا سی۔ ہاں، ہاں۔ ایہہ you type بنیا سی۔ چار کتے سن اوہدے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ چاراں دے وکھو وکھ فیر بنائے سن تے ایہہ سیڑھیاں جیہڑیاں نیں اپر جاندیاں۔ ہاں جی، اپر جاندیاں۔ جیہڑا کمرہ باہروں وی ڈگیا تے ایتھوں وی ڈگیا۔ ایہہ صحیح اے۔ لو جی، ایہہ دیکھو نا، ایہہ جیہڑی اصل دے وچ ایہہ جیہڑا نا بنیا سی مٹی دا، چونے دا نہیں بنیا۔ نہیں تے موسٹلی جیہڑے کئی گھر ایسے سن، کوئی گچ چونے دے بنے سن تے اوہ ہجے تک کافی حد تک جیہڑے نیں کوئی محفوظ نیں۔ ایہہ بنیا سی مٹی دا تے جس دی وجہ توں مٹی جیہڑی بارش نال جیہڑی اے نا اوہ نکل گئی تے ایہہ دیواراں جیہڑیاں ایہدیاں پھٹ گئیاں۔ تے دیواراں وی غالباً 2-2 فٹ دیاں نیں۔ تے ایہہ وی جیہڑا اک کمرہ اے، ایہدا دروازہ اودھر نوں اے۔ تے ایہہ غالباً ایہہ ہیگا سی کچن وغیرہ۔ ایتھوں ایہہ شو ہو رہیا ایہدی بناوٹ توں کہ ایہہ کچن سی۔ ایہدی رنگت جیہڑی اے اوہ ڈیزائننگ تے ہے۔ اچھا، لے بئی ودھیا ہو گیا کہ ایہہ تاں بڑی گل اے۔ تے ایہہ اندرلا حصہ جی ایہدا۔ اک ایہہ کمرہ ہال سی ایتھے۔ تے ایہہ کمرہ کافی وڈا اے۔ ہاں جی، بڑا وڈا۔ ہاں جی۔ ایہہ چھت اوہی پرانی اے؟ پرانی چھت۔ لو جی، ایہہ اوہی چھت جیہڑی تسیں ٹی آر گاڈر ڈالے سی، تے چھت وی اوہی اے تے ایہہ کمرہ دی بناوٹ وی اوہی اے۔ تے اک ایہہ جیہڑا نا، اک آہ بیٹھک۔ ہاں جی۔ تے ایہہ بیٹھک سی تہاڈی چوک دے وچ۔ ایہدی چھت وی اوہی اے سیم، بالکل۔ چھت دے اندر وی تبدیلی کوئی نہیں، اس حصے دے اندر وی تبدیلی۔ فیر اسیں باہر ویکھو نکل کے آ گئے آں۔ ہاں جی۔ بہت بہت شکریہ تہاڈا۔ ایہہ بچہ جنہاں رہنمائی کیتی تے ایہہ نیں گل صاحب، تسیں ایتھے رہندے جی؟ ایہناں الفاظ دے نال اجازت چاہنے آں۔ اللہ حافظ۔